سب توں پہلاں جی ایہہ تہانوں دکھایا جا رہیا اے، ایہہ جیہڑا ساڈے کھیت دے وچ لگے نیں کیلے دے درخت اور ایہدے نال ماشاءاللہ دیکھ سکدے او کہ ہن جی اسیں شروع ہو، صرف جیہڑی اضافی مٹی اے نا، اوہنوں اٹھا کے تے جنی ایہہ نرم ہوئے گی، اونی ایہدے وچ لہسن دی جیہڑی پیداوار اے نا، اونی زیادہ۔ تے مجاہد دا وی جیہڑا نا بڑا اچھا کم کر رہے آں، بڑا مزہ آ رہیا اے۔ صبح صبح the time جدوں ہوندا اے۔ السلام علیکم دوستو، شروع اللہ دے ناں توں جیہڑا بڑا مہربان، نہایت رحم کرن والا اے، جیہڑا زمین و آسمان دا مالک اے، جیہدی اجازت توں بغیر کوئی پتا حرکت نہیں کر سکدا۔ کن کہہ دے تے دنیا دے سارے کم ہو جان۔ ایسے بابرکت ناں توں اسیں اپنی اج دی ویڈیو دا آغاز کرنے آں۔ میں واں تہاڈا دوست سلطان شیخ تے تسیں ویکھن ڈئے او میرا یوٹیوب چینل اور فیس بک پیج اپنا پنجابی ولاگ۔ اسیں جی رہنے آں پنڈاں دے وچ، دیہاتی لوک آں اسیں۔ تے ہن چونکہ موسم تبدیل ہو چکیا اے، سردی جیہڑی اے، اوہ آنی شروع ہو گئی اے۔ تے ایہہ دیکھ سکدے او، اسیں اپنے کھیتاں دے وچ لہسن اور گاجراں اور نال مولیاں جیہڑیاں نا ایتھے اوہ لگانیاں شروع کرن لگے آں۔ تے میری بیک سائیڈ تے چھوٹے بھائی جیہڑے نیں اوہ کر رہے نیں کم۔ تے تہانوں دکھانے آں کہ زمین جیہڑی اے اوہ کس طرح تیار جیہڑی اوہ کیتی جاندی اے۔ تے ایہہ دیہات دے نال ای ساڈی اک چھوٹی جیہی 1 کنال دی جیہڑا نا رقبہ اے، جیہدے اندر اسیں تیار کر رہے آں لہسن واسطے، اس توں بعد مولی واسطے اور گاجراں۔ اوہ ایتھے لگاواں گے تے سردیاں دے وچ تازیاں تازیاں اتار کے تے کھاواں گے۔ تے آؤ جی، ہن تہانوں لے کے چلنے آں جدھر گوڈی کر رہے نیں۔ سب توں پہلاں جی ایہہ تہانوں دکھایا جا رہیا اے، ایہہ جیہڑا ساڈے کھیت دے وچ لگے نیں کیلے دے درخت اور ایہدے نال ماشاءاللہ دیکھ سکدے او کس قدر بڑے بڑے جیہڑے کیلے نیں، پورا لنگر لگا اے۔ پہلاں وی لگے سن لیکن اوہ بچیاں نے اتار لئے سن۔ تے ایہہ تقریباً کوئی 10-12 جیہڑے نیں نا، ایہہ پیڑ نیں، جیہڑے کیلے دے نیں۔ تے ہن جی تہانوں لے کے چلنے آں اوس طرف جدھر کر رہے آں گوڈی، تے اسیں وی کراں گے انشاءاللہ ایہناں دے نال ہیلپ۔ ایہہ جی دیکھ سکدے او، ایہہ زبیر لگا اے۔ تے دیکھ سکدے او کہ زمین نوں کس قدر جیہڑا وے، اوہ تیار کیتا جان ڈیا۔ جنی زمین نرم ہوئے گی، اونی زیادہ جیہڑی اے ایہدے وچ لہسن جیہڑا اے اوہدی پیداوار اچھی ہوئے گی۔ تے ایس طرف عمیر بھائی جیہڑے نیں اوہ جناب بنے جیہڑے نیں اوہ ٹھیک کر رہے نیں۔ تے اسیں وی ہن کرنے آں ایہناں دے نال ہیلپ۔ ایہہ جی دیکھ سکدے او، ایس طریقے جیہڑا نا زمین نوں ایہہ نرم کیتا جاندا اے۔ اک دفعہ اسیں ایہنوں کر چکے آں۔ جنی ایہہ نرم ہوئے گی، اونی ایہدے وچ لہسن دی جیہڑی پیداوار اے نا، اونی زیادہ اچھی ہوئے گی۔ ایہنوں ایس طرح کرنا اے کہ جس طرح بالکل ریت بن گئی اے، خاکار ہو گئی اے، اینا کر ایہنوں جیہڑا نا اساں پیسنا وے۔ ہن جی اسیں شروع ہو گئے آں دوسرے کیارے دی طرف، تے ایہنوں ہلکی ہلکی کہی دے نال جیہڑے نیں نا، اوہ اسیں ٹپ مار کے تے ایہنوں بنانا وے۔ زمین تقریباً تیاری دے بالکل آخری مراحل دے اتے۔ ایہہ صرف جیہڑی اضافی مٹی اے نا، اوہنوں اٹھا کے تے جیہڑی کھتی اے اوہدے کنارے دے نال لگایا جا رہیا، تاکہ اضافی پانی جیہڑا باہر دا وے، اوہ ایس طرف نہ آئے۔ ایہہ جی کم تے محنت والا اے، پر جدوں سیزن آندا اے نا سبزیاں دا، تے اودوں کھان دا وی مزہ ایس طرح ای آندا وے۔ ایہہ نال چھوٹا چھوٹا ایہہ سدا بہار جیہڑا چارہ اے اوہ وے، ایہہ سالو سال ایس طرح ای پیدا ہوندا وے۔ تے ایہہ نمائشی طور تے لگایا سی کہ کیا کامیاب اے، تے بالکل جناب ایہہ چارہ کامیاب اے۔ ایہہ دیہاتاں دے نال، کھتی دے نال جیہڑے مکان نیں، ماشاءاللہ بڑے خوبصورت ایہناں دا وی ویو۔ اوہ پرلی سائیڈ تے تسیں سامنے دیکھ سکدے او۔ ایہہ والا جیہڑے چار پنج کیارے نیں، ایہناں چ لہسن جیہڑا نا 4-5 دن توں پہلاں لگا دتا گیا سی اور اگے وی جیہڑا کجھ رقبہ اے، اوہدے وچ مولیاں، گاجراں جیہڑیاں ہن نا، اوہ وی لگا دتیاں گئیاں نیں۔ ایہہ جی ساڈے کھتی دے وچ جیہڑا نا ماشاءاللہ پپل دا درخت اے تے بڑا اچا جیہڑا نا درخت اے تے بڑے آرام دے نال ایتھے جدوں اسی سانس لینا ہوندا اے، بیٹھنا ہوندا اے تے اسی اس درخت دے نیچے بیٹھنے آں۔ اس توں علاوہ وی چھوٹے چھوٹے جیہڑے نیں، ایہدے ارد گرد درخت جیہڑے نیں اوہ لگائے نیں تاکہ جے سائے دی وی ضرورت ہوئے تے سائے دے وچ اسی جیہڑا نا آرام نال بیٹھ جائیے۔ ایہہ جے مجاہد بھائی وی جیہڑے نیں نا اوہ مدد واسطے آ گئے نیں تے مجاہد دا وی جیہڑا نا بڑا اچھا اس حوالے دے نال ایکسپیرینس اے تے بڑا سوہنا کم جیہڑا نا کردا وے۔ Very good. کم کر رہے آں، بڑا مزہ آ رہیا اے۔ صبح صبح the time جدوں ہوندا اے، ایہو جیہے کم کیتے جاندے نیں، اک تے ایکسرسائز ہو جاندی اے تے دوسرے نمبر تے جسم جیہڑا نا اوہ چاق و چوبند ہو جاندا اے۔ فیر نہا کے ناشتہ کرنا، اوہدا وی اک الگ مزہ اے۔ تے ایہو جیہی روٹین اگر اسی کردے رہیے تے اسی کدی وی جیہڑا نا بیمار اسی نہیں ہوواں گے۔ اس لئی اسی ایکٹیو رہاں گے۔ ہر طرح دے چھوٹے چھوٹے جیہڑے بیماریاں ہوندیاں نیں، اوہناں توں اسی سیف رہ سکنے آں۔ تے اپنی سب نوں روٹین بنانی چاہیدی اے کہ چھوٹے چھوٹے جیہڑے کم نیں نا، اوہ اسی گھر دے وچ چاہے باہر نیں، اوہ اسی ضرور کردے رہیے۔ اگر ساڈی ایکٹیویٹیز اچھی اے تے اسی بالکل ٹھیک آں۔ تے تقریباً کم جیہڑا نا ساڈا اوہ اینڈ تے جیہڑا نا اوہ پہنچ چکیا اے۔ تے ایہہ کم ختم کر کے تے اسی ہن چلاں گے گھر دی طرف، جا کے فریش ہوواں گے تے کراں گے ناشتہ۔ دوستو، ساڈی اج دی ویڈیو ہو گئی اے مکمل۔ اگر میری ویڈیو لگے اچھی تے میری ویڈیو نوں اک لائک کر دینا اے، اور جیہڑے دوست میرے چینل تے نئے نیں اوہ جلدی جلدی میرے چینل نوں سبسکرائب کر دیو تاکہ آن والی ویڈیو دا نوٹیفکیشن تہانوں بروقت ملدا رہوے۔ مینوں دیو اجازت، اللہ حافظ۔